نکھڑن لکھیا ہا۔ واہ۔ پئیاں ماراں آن کرتیاں۔ واہ، واہ۔ انج اجڑیاں ویہڑے گھاہ جم گئے، لئیاں چربلیں مل پڑچھتیاں۔ واہ، واہ۔ ہویاں دیگر وطن توں بے وطنا۔ واہ۔ تساں انج آ گوٹیاں کتیاں۔ ایہو دکھ اے قبر دی کدھ توڑی، اکھیں تین سدھراندیاں وتیاں۔ واہ، واہ، واہ۔ ساڈے اج دے مہمان خصوصی اچیچے پراہنے صاحب صدر، کسے تعریف دے محتاج نہیں، استاد الشعراء، بڑے گہرے لفظاں دے لکھاری جناب میاں عرفان قمر سروالیا صاحب۔